قربانی دے نال اور اس قربانی تو اللہ رب رحمان نو کی مقصود ہے، رب کیوں قربانی دا حکم دیتا ہے؟ اللہ دا قرآن آندا ہے لن ینال اللہ لحومها ولا دماؤها ولیکن ینالہ التقوی منکم۔ کائنات دیو لوگو، اللہ کریم نو ہرگز نہیں پہنچدا خون، نہ انہوں پہنچدا گوشت، نہ ہی اللہ نو گوشت دی ضرورت ہے، نہ ہی خون دی ضرورت ہے، نہ ہی انہوں پہنچدا۔ فرمایا وَلَٰكِن يَنَالُهُ التَّقْوَىٰ مِنْكُمْ۔ اللہ کریم نو اگر پہنچ دے تے تواڈے دلاں دا تقویٰ تے ڈر پہنچ دے۔ اگر وہ تقویٰ دلاں دے اندر پیدا ہویا تے ساڈی قربانی ویلڈ قابل قبول۔ اگر وہ تقویٰ پیدا نہیں ہویا تے پھر اسی کوئی سوچئے کہ قربانی کرن تو بعد سانو اندے ثمرات کیوں نہیں ملے۔ اور میں آج دی گفتگو دے اندر یہ بات دساں گا کہ تقویٰ کی چیز ہے، ان دے فوائد کی نے، اور جنہ لوگاں نے تقویٰ اختیار کیتا ہے اللہ نے انہاں نو کیڑا مقام تے مرتبہ عطا کیتا ہے۔ علامہ راغب اصفہانی رحمہ اللہ علیہ نے تقوی دی تعریف یہ کیتی ہے وقاہو وقایتن و واقعتن دا معنی اے وے کہ کسے نو بچا لینا، پانی چ ڈوب دے پیا اونوں محفوظ کر لینا، پانی چ ڈگ پیا اونوں باہر کڈ لینا۔ اگر ظالم ظلم کردے پیا ظلم دے کولوں بچا لینا، اینو تقویٰ کیا جاتا ہے۔ دوسرا معنی ہے کہ اپنے آپ نو برائی دے کولوں گناہ دے کولوں محفوظ کر لینا، اور ان دا اصطلاحی ترجمہ علامہ زمخشری رحمہ اللہ علیہ نے یہ کیتا ہے متقی دا معنی ہے وے کہ تقوی اختیار کرن والا اپنے نفس نو اس چیز دے کولوں بچا لینا جیڑی چیز انہوں دنیا تے بھی نقصان دے وے تے آخرت وچ بھی نقصان دے وے، اینو آندے نے تقویٰ۔ اور پھر نبی علیہ السلام دا ایک صحابی کعب بن احبار رضی اللہ تعالی عنہ انہاں دے کولوں پوچھیا، ایک صحابی نے حضرت عمر رضی اللہ عنہ نے کہنے لگے جی تقویٰ کی چیز ہے؟ تے کہنے لگے کہ بھائی کسے کنڈیاں والی وٹ تو ڈنڈی تو پگ ڈنڈی تو یعنی چھوٹا جا جیڑا راہ ہوندا ہے اتھوں لنگے اندے منے کنڈیاں دی واڑ لگی ہوئے تے اتھوں کیویں لنگنا ہے؟ کہنے لگے جی اپنے کپڑیاں نو سمیٹ کے، تے کہنے لگے پھر تقوی دا معنی بھی ایویں کہ دنیا دیاں علائشاں، دنیا دیاں گندگیاں، دنیا دے مسائل، دنیا دیاں ایسیاں چیزاں جیڑیاں اسلام نو ناپسند نے
اونا دے کولو بچ کے زندگی گزار لینی، اس چیز دا نام تقوی ہے۔ اللہ اکبر۔ اور اللہ رب رحمان نے بھی آکھیا وَمَن يَتَّقِ اللَّهَ، جیڑا تقوی اختیار کر لیندا ہے یجعل لہ مخرجا، اللہ کریم دے واسطے اوکھیاں تو اوکھیاں راواں بھی آسان کر دیندے نے، وَيَرْزُقُهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ، اور اس راہ رب رزق دیندے نے جندہ بندے نو چیت خیال بھی نہیں ہوتا۔ آئیے ایک دو مثالیں لے لو۔ عبداللہ ابن عمر رضی اللہ عنہ والی چروائے کولوں پوچھیا کہ بھائی ایک بکری دے چھڑ، کہنے لگا میرے مالک نے حکم نہیں دیتا، اجازت نہیں دیتی، بڑی گل مشہور ہے، لیکن عبداللہ ابن عمر رضی اللہ عنہ آندے نے اے نوجوانا تیرا مالک کیڑا ویندا پیا، تو دے دے بکری، پیسے لے لے جیب چ پا لے۔ تے کہنے لگا اینج ویکھ کے عبداللہ ابن عمر رضی اللہ عنہ وال کہنے لگے بزرگوں گل سنو، اگر میرا مالک نہیں ویندا پیا این اللہ، میرا رب در کتھے؟ میرا رب تے ویکھ رہا ہے نا، میرا رب تے ویکھ رہا ہے نا۔ اللہ اکبر۔ ذاک التقا، اس دا نام تقوی ہے، اس دا نام تقوی ہے، خدا دا ڈر۔ تقوی کہ نبی علیہ السلام نے فرمایا ان تعبد اللہ کأنک تراہ فإن لم تراہ فإنہ یراک، کہ اپنے رب دی انجی عبادت کر جی میں تیرا رب تینو ویندا پیا، اگر تو نہیں ویندا پیا تیرا رب تے